السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہی ہے، طبیعت ٹھیک ہے؟ سارے برا ہو سو تو چاسے اللہ پاک تھوکو اپنی حفظ و امان وچ رکھے. جویں کہ تساں دے پے ساڈا یوٹیوب چینل سرائکی ندیم سنگت اساں جائے کہ بھراویں دوستوں کو ماحول لکھاؤں ہٹ تھاؤں سا برا دی پول دے اوتے چڑھے کھڑا سے بھائی سارا کھڑا دیا ایندے نال حال حقیقت کیتی سے. بڑا خوشگوار موسم ہے، ٹھڈا موسم ہے. اساں کہ سنگت کو ویو دکھاؤں، سنگت چیک کرائے. اللہ پاک تھوکو خوش رکھے، تھوڑی زندگی دی خیر ہوئے. ایویں دڑک کے ٹرو. سنگت مہربانی کیتی کرو، سارے چینل کو لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو. اللہ دے بندے اساں اتنا محنت مرنے ہیں، محنت دے باوجود نہ لائک آندے پن، نہ ویو آندے پن، نہ سبسکرائب آندے پن. پتہ نہیں کیا مسئلہ ہے یار. تساں پیکیج وہ ہے جرا پیکیج لیندے وے، مہربانی کیتی کرو، ساکو سپورٹ کیتا کرو. جویں کہ 14 اگست اساں جھنڈے شنڈے لا ڈیتے ہیں انشاءاللہ. والا بے بھی جھنڈے آ وینن ہٹ تو سب رات کو ایویں ڈنڈا 5 سجاونے. باقی محبتاں کیتیاں کرو. اللہ دے بندے اساں اتنا محنت مرے نے، محنت دے باوجود کوئی صلہ نہیں آندا پیا. جویں کہ تسارے دے پے مظفر گڑھ کنال پئیے، ایندے نال اوبے پاسوں ٹی پی لنک کنال پئیے. ہٹ تو سب رات دا ویو چیک کرائے. اللہ پاک تو خوش رکھے، تھوڑی زندگی دی خیر ہوئے. بس سارے نال محبتاں کیتیاں کرو. اساں ایویں تھوکوں ماحول لکھے سوں، حال حقیقت دکھ سکھ ونڈے سوں. سنگتی کیویں ماحول ہے کا نا جویں کہ تساں ویو دے پے پول دے اوتے اساں چڑھے کھڑے ہیں ٹائم. ہن پول دے تلو تھوکو ویو دکھیندے پے. بڑا ہی خوبصورت ولاگ اساں بڑی محنت نال بڑائے سے. مہربانی کیتی کرو، سارے چینل کو لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو. اللہ پاک تھوکو اپنی حفظ و امان وچ رکھے. بڑا ہی اچھا سین ہے. کیویں حالن سنگتی اوئے بڑا مصروف کھڑی یار ہیں. بڑا ہی خوبصورت لک ہے. بڑی محنت نال اساں ویڈیو بڑھائیے. ایویں سارے نال محبتاں کریندے رہو. انشاءاللہ اساں تھوکو ایویں والا ویو دکھیندے رہسوں ہٹ تو سب رات دا. انشاءاللہ اساں کل تھوکو ہوٹل لکھے سوں ہٹ تو سب رات دے جڑا ہوٹل ہیں انہاں دے ویو چیک کروے سوں. اللہ پاک تھوکو خوش رکھے. پانی کیویں شوکدا پیا ڈے گنو. مظفر گڑھ کنال ہے، ایندے نال اے ٹی پی لنک کنال پئی ہے بھائی. ہن اساں ہیڈ دے تلے لائے ہیں. یہ سارا دوست کھڑے دیا اے تلو تو سارے دے پے توسا براج. یہ ساری تھوکو لک چیک کرونے پے سنگت. مہربانی کیتی کرو، ساری ویڈیو کو لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو. اللہ پاک تھوکو اپنی حفظ و امان وچ رکھے. سارے نال محبتاں کیتا کرو. انشاءاللہ بہت جلد بھی تھوکو ایک سوہنا بہترین ولاگ لکھے سوں. ہن ویڈیو دا کرنے پے اینڈ. انشاءاللہ والا اگلی ویڈیو دے ملسوں. اللہ حافظ.